اور شیخ سعدی فرماندے کئی بچے کہندے بڑھاپے چ بڑی عبادت کرانگے، انہیں کہا کردی در جوانی ہیچ کارے بپیری کہتوانی کرد کارے، انہیں کہا جس ویلے تو جوان سی پورا گھنٹہ کھڑے ہو کے قرآن پڑھ سکتا سی، جناب رکوع وچ تو ایک گھنٹہ رکوع کر سکتا سی، سجدے وچ تو دو گھنٹے سبحان ربی العظیم کہہ سکتا سی، اس ویلے تو رب نو یاد نہ کیتا، جس ویلے تو انج راشا تاری ہونا ہے، گٹے گوڈے رہ جانا ہے، اکھاں بھی جڑیاں ختم ہو جانیاں، جگر بھی بابے دا مک جانا ہے، جناب اندر گردے بھی جواب دے جانے، بھوک بھی ختم ہو جانی، اس ویلے انج کردے ہیں تو کیڑی نماز پڑھیں گا؟ جوانی تے تو کچھ کیتا کوئی نہیں، کیوں جی؟ ہون تے تو روٹی دیتی کوئی نہیں قوم نو، ہون تے جناب ہے میں جیڑا بندہ چیخی جا رہا کہندا جی بل اتنے آ گئے تے میں آکھا ہون تے ٹرک والے نو بھی سمجھ آئی، ہون گن تبدیلی دا مزہ، ہون تے ٹرک والے بھی پیچھے لکھنا شروع کر دیتا، انہوں نے کہا ہون گن تبدیلی دا مزہ، تے گنو تبدیلی دے مزے، اسی تے تانوں